پنجاب دا اک شہر اے کوٹ ادو، اوتھے کسے دے گھر راتیں کتے 3-4 دن ہو گئے نیں چوری ہوئی اے۔ سویرے اوہ وچارے اٹھے نیں تے اوہناں آکھیا اسی تھانے جا کے رپورٹ درج کرا آئیے۔ اوہ دو بھرا سکوٹر تے چڑھے، سدھا اندر تھانے دے ٹر گئے۔ جا کے اوتھے اوہناں نے پولیس دی گڈی دے کول سکوٹر کھلاریا تے منشی نوں رپورٹ لکھان ٹر گئے۔ رپورٹ لکھا کے باہر نکلے نیں تے ویہندے نیں کہ اوہناں دا تھانیوں موٹر سائیکل چوری ہو گیا اے۔ اوہناں نے جناب پولیس نوں دسیا، تھانے والیاں آکھیا جی 15 تے کال کرو تے فیر تہاڈا موٹر سائیکل لبھے دا یا اسی اوہدی رپورٹ درج کراواں گے۔ اوہ 15 تے کال کردے نیں، آپریٹر اوہناں نوں آہندا جی ایتھے ای کھلووو، پولیس تہاڈے کول تھوڑی دیر تک پہنچ جاندی اے۔ اوہ ادھے پونے گھنٹے بعد وچاریاں نے ویڈیو چاڑھی، بڑا پٹدیاں پٹدیاں ویڈیو تھلے چلدی اے پئی۔ اوہ طوطا تے طوطی نا اڈدے جاندے سن پئے، کتے دور جانا سن۔ اوہناں نوں جناب شام پے گئی، اگوں دسنا بند ہو گیا۔ طوطے نے طوطی نوں آکھیا کہ انج کر، ہن کتے جتھے درخت آؤندا اے نا، اوتھے رات کڈھ لویے تے وڑلے اگانہہ ٹر چلاں گے۔ اوہ طوطی نے آکھیا ٹھیک اے۔ اوہ اک درخت آیا، اوتھے بہہ گئے اوہ رات نوں۔ اوسے درخت تے اک الو وی رہندا سی۔ اوہ رات نوں آپس وچ گلاں باتاں کردے کردے اوہ طوطی اوہنوں آہندی اے، بڑی ویران جیہی جگہ وے۔ تے طوطا آہندا، ایتھے الو جو رہندے نیں تاں ایہہ جگہ ویران اے۔ الو نوں اس گل دا نا بڑا غصہ لگا۔ دن چڑھیا، اوہ جناب اوتھوں اگانہہ نکلن لگے تے الو نے طوطے نوں آکھیا، گل سن، آہ طوطی نوں نال کتھے لے کے چلا ایں؟ اس آکھیا، لے میری گھر دی اے، میں ایہنوں لے کے نہیں جانا؟ الو نے آکھیا، ایہہ تیرے گھر دی نہیں، ایہہ میری گھر دی اے۔ طوطے آکھیا، یار ایہہ تے جنس ای نہیں رلدی، ایہہ تے کسے نوں وی آکھیں گا تے اوہنے ایہی آکھنا وے کہ طوطی اے تے طوطے دے گھر والی اے۔ الو اوہنوں آہندا وے، چل ہاں فیر قاضی دے کولوں فیصلہ کرا لینے آں۔ الو لے کے اوہنوں قاضی دے کول ٹر گیا۔ اوہ قاضی نے حساب لایا کہ طوطا تے لانبدا اے تے الو جیہڑا وے ہے وی اپنا ایتھوں دا ای اے، تے بہتر ایہہ وے کہ الو دے حق چ ای فیصلہ دیو۔ قاضی نے الو نوں آکھیا کہ طوطی تیری اے۔ طوطے نوں آکھیا، چل بھج جا توں۔ اوہ طوطا جناب بڑا پریشان ہو گیا، فیصلہ سی، مننا پینا سی۔ اوہ پریشانی وچ جس ویلے ٹرن لگا نا تے الو پچھوں آواز دتی، اس آکھیا، گل سن، آہ طوطی اپنی نوں نال ای لے جا، ایہہ تیری ہوئی اے، میری نہیں۔ ایہہ سارا کجھ کرن دا مقصد ایہہ سی کہ جتھے قاضی انصاف نہ کردے ہون، اوتھے طوطیاں وی الوآں نال ٹر جاندیاں نیں۔